نمرود فرعون ورگے آئے چلے گیا تو میں تم بھی جانا دعا کرو اللہ نو سجدے کر دے دنیا تو چلے جائے۔ تو میرے پیارے دوستو دوسری صفت اللہ دے ولیاں دی وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، جدو کہتے ان پڑھ بندے نا انہاں دا واہ پیندا نا پھر اللہ دے ولی انہوں مندہ نہیں بول گالیاں نہیں دندے بلکہ سلام کہہ کے دے اگے ٹوڑ جاندے ہیں۔ یہ دو صفتاں اگلی آیت مبارکہ فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، فرمایا میرے بندے ہوا جنہ دیا راتاں لنگ دیاں تے سجدے کر کر، جنہ دیا راتاں گزر دیا قیام اندر، جنہ دیا راتاں گزر دیا رکوع دے اندر۔ جدو اللہ نے قرآن پاک دا نزول شروع کیتا نا تے میرے آقا تے جڑے صحابہ سن اس وقت ساری رات ہی قرآن پڑھتے رہے، پیراں تے سوجا پے جاندیاں تے مکے دیا کافراں تانا ماریا آدھے محمد صلی اللہ علیہ وسلم قرآن تا کی مل گیا، یہ تا مشکتاں وچ پے گئے کہ اللہ نے بے سورت تاہا دیاں پہلیاں ایتاں نازل کیتیاں، فرمایا تاہا ما انزلنا علیک القرآن لتشقی، سونیا قرآن اس واسطے نہیں نازل کیتا کہ تجھے مشکتاں وچ پے جاؤ، الا تذکرۃ لمن یخشی، قرآن دا نصیحت بن کے آیا پر اس بندے واسطے جڑا رب کو ڈردا ہے۔ یہ اللہ دے ولی رب کو ڈرن والے، اللہ نے ایک جگہ دینا سورہ سجدہ 21 پارے اندر اپنے ولیاں دیا صفتاں بیان کیتیاں تو آخری بات اللہ فرماؤندے نے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون، فرمایا لوگوں جدو ادھی رات تو ٹائم لنگدا نا تے میرے ولی بستریاں تو علیحدہ ہو جاندے، تتجافا جنوبہم عن المضاجع 21 12 سورہ سجدہ پڑھیا کرو۔ میرے آقا سون تو پہلو نا اس سورج پڑھیا کرتے، میرے آقا سورج ملک پڑھتے تھی سون تو پہلا بھی اللہ منو تو انہوں توفیق عطا فرمائے۔ وقت نہیں کہ میں لمبی گفتگو کرا تو اس آیت دا ترجمہ سنو میں دعا کریے۔ فرمایا میرے بندے تتجافا جنوبہم عن المضاجع، اے لوگو بستریاں تو علیحدہ ہو جاندے ہیں، یا اللہ کرتے کیا تیرے بندے بستریاں تو علیحدہ ہو گئے، فرمایا یدعون ربہم، راتاں نو اٹھ کے رب کے دعاواں کرتے ہیں، یا اللہ کیوں اٹھتے ہیں؟ فرمایا خوفا وطمعا، رب دے خوف دی وجہ نال او دے عذاباں کولوں ڈرتے ہیں، وطمعا دیو دی رحمت امید رکھتے ہیں کہ اللہ تیری رحمت نہ گل بننی آ، اللہ دے دربار اندر رو رو کے دعاوا کرتے آ۔ تے اگلی صفت وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، جیڑا اللہ انہاں نو رزق دیندا سارا آپ ہی نہیں کھاندے، لوکاں وچ بھی تقسیم کردے ہیں، رب دے راہ تے بھی مان لٹاؤندے ہیں۔ تو میرے پیارے دوستو بابا جی سلطان باہو رحمت اللہ علیہ یاد آ گئے، وہ آندے نے ایک جاگن ایک جاگ نہ جانن، ایک جاگ دے آئی ستے ہوں، ایک ستے آئی جا واصل ہوئے، ایک جاگ دے آئی مٹھے کی ہویا جے کوئی جاگ رہا دے وہ لیندہ ساؤ پٹھے پر میں قربان انہا تو باہو جنہ کو پریم دے جتے فرمایا اونے جاگن دا بھی فائدہ، جن نے جاگ کے بھی ساری رات گپاں دنیا دیاں درگدار دیتی،
جاگن دا اودا فائدہ ہے جڑا جاگ کے رب دے قرآن دی تلاوت کرتا ہے، رب نو سجدے کردا۔ اللہ کو دعا ہے اللہ تعالیٰ مینوں و تہانوں بھی اپنے نیک بندیاں طرح نیک عمل کر دی توفیق عطا فرمائے۔ اللہ اپنے ولیاں دے محدثین تبع تابعین صحابہ کرام دیاں قبراں تے بے شمار رحمتاں عطا فرما، جنہاں نے دن رات محنت کر کے کتاب و سنت دا پیغام کائنات دے کونے کونے اندر پہنچا دیتا۔ وما علیہ الا البلاغ، بیماراں واسطے ضرور دعا فرماؤ۔ ایک میرے دوست نے بھائی عقیل صاحب، انہاں دے والد محترم فوت ہو گئے چند دن پہلا، کہہ رہے سی جتھے بیان کرو والد صاحب واسطے بھی دعا کرنا، دعا کرو اللہ انہاں دے والد صاحب نو بھی دی قبر نو بھی جنت دا باغ بنائے۔ اللہ جتنے مسلمان فوت ہو گئے تمام دیا قبراں تے اپنی رحمتاں عطا فرما۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ اللہم اغفر لنا وللمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منہم والاموات۔ یا اللہ تمام بیماراں نو شفا کاملہ عطا فرما۔ اللہ جتنے ساڈے بہناں بھائی والدین فوت ہو گئے اللہ تمام دی قبراں نو جنت پاک بنا۔ یا اللہ مکہ المکرمہ مدینہ المنورہ دیاں زیارتاں نصیب فرما۔ اللہ جڑے تیرے بندے تیرے گھرانا یعنی مساجد نہ پیار کر دے لے اللہ تو انہاں نہ پیار کر۔ اللہ جڑے تیرے گھرانو آباد کر دے لے تو انہاں دے گھرانو آباد فرما۔ آمین۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ۔